بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا کر ذکر تو اپنے مالک دا تیری جس نے شکل بنائی ہے سونی صورت تیری ہر شے تو نال ددی عقل دنائی کر ذکر تو اپنے مالک دا تیری جس نے شکل بنائی تو سب تو افضل بنے آئے ادھر واسطے دانا تنے آئیں اور تیرے جئی مخلوق نہ ہوئی تیری سب تو شان ودائی کر ذکر تو اپنے مالک دا تیری جس نے شکل بنائی اور رب نے تیرے نال پیار کیتا تینوں سب ناتے سردار کیتا اور تینوں دے کے پاک محمد نبی کی تیری رہنمائی کر ذکر تو اپنے مالک دا تیری جس نے شکل بنائی ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام آمنہ دلال پیکری حسن و جمال امام الانبیاء خطیب الانبیاء آقا نامدار پیکری حسن و جمال ساری کائنات دی امام نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے حضرات بندہ دکان پائے یہ بجلی دے سامان دی مقصد مینو پیسہ مل جائے گا پرچون دی دکان ہوئے درزی بن جائے کوئی ہنر سکھ لوے ان دا مقصد یہ ہے کہ مینو اندے تو فائدہ ہوئے گا اے تسی میرے بھائی میرے بزرگ مسجد دے اندر آئے ہو اپنی نیند چھڑ کے اللہ نو خوش کرن دی خاطر آئے ہو اے نہ سمجھیا جے کہ اسی آئے ہاں پتہ نہیں سانو فائدہ ہوئے گا کہ نہیں تواڈے آمن دا تانوں فائدہ کی ہوئے گا یہ میں انشاءاللہ چند منٹا جو دسنے توجہ فرمایا جی حضرت موسیٰ پیغمبر اللہ دے کولو سوال کر دین اللہ کوئی آدھا ولی وکھا دے آدھا بیلی آدھا دوست وہا اللہ فرماندے نے موسیٰ پیغمبر فلاں جگہ تے چلے جاؤ اتھے میرا ولی موجود ہے موسیٰ پیغمبر گئے جا کے دیکھیا ایک ہڈیاں دا ٹھانچہ بندہ ہے اٹھ کے بہ بھی نہیں سکتا کھلو بھی نہیں سکتا صرف زبان ہی ہل دی
تے اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ اے تیرا بیلی اندے وچ کیڑی تو ولایت رکھی؟ اے بندے دے کولو سوال کیتا موسیٰ علیہ السلام نے کیڑی تیری ایسی خوبی ہے اندے ہوٹل رہنے؟ موسیٰ پیغمبر نے اپنے کان کول کیتے ان دی زبان دے اندروں نکل رہا ہے الحمدللہ. کی نکل رہا ہے؟ الحمدللہ. اللہ تیرا شکر ہے. موسیٰ علیہ السلام فرماندے نے اے بندہ پتہ نہیں کس چیز دا شکر کر رہا ہے، سارا جسم بیماریاں نال کھاتا ہے، اٹھ کے بہ بھی نہیں سکتا، کھا نہیں سکتا، پھر بھی الحمدللہ پڑھ رہے. اللہ اکبر. موسیٰ پیغمبر فرماندے نے کاندہ شکر ادا کرنے؟ اے بندہ کہندا ہے میرے کولو چلے جاؤ، میں اس رب دا اس واسطے شکر ادا کرنا کہ اس رب نے میری زبان کو سلامت رکھے. حضرات آئے ہو، فائدہ ہونا چاہیے. ایک ایسا عمل میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو فرماندے نے تانوں ایسا عمل نہ دساں، او عمل تواڈے نامہ اعمال دے اندروں سب تو افضل ہے. تسی سونا تے چاندی اللہ دے رستے اندر خرچ کرو، اس نالوں بھی بہتر تسی اللہ دے رستے اندر جہاد کرو، کافر تواڈیاں گردناں اتارن، تسی کافراں دیاں گردناں اتارو، اس نالوں بھی بہتر عمل ایسا عمل نہ دساں جڑا تواڈے رب نو بڑا پسند ہے. صحابہ کہندے نے بلا یا رسول اللہ، کیوں نہیں اللہ دے پیغمبر ضرور دسو. آقا فرماندے نے او اللہ دی یاد، اللہ دا ذکر جے. اے اللہ دا ذکر ایسا ہے اگر اللہ دا عذاب آمنا ہوئے بندہ اللہ دا ذکر شروع کر دے وے اللہ اپنے عذاب نو ہی ختم فرما دیندے نے. حضرات توجہ فرمایا جی، آؤ اللہ دا قرآن سنو ایمان تازہ ہو جائے. امام کائنات آمنہ دلال ساری کائنات دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل کیتا ہے. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا. اللہ فرماندے نے او ایمان والے ہو، اللہ تے ایمان رکھن والے ہو، اللہ دے نبیاں تے ایمان رکھن والے ہو، اللہ دے فرشتیاں تے ایمان رکھن والے ہو، اللہ دیاں نازل کردہ کتاباں تے ایمان رکھن والے ہو، اچھی بری تقدیر تے ایمان رکھن والے ہو، قیامت دے دل تے ایمان رکھن والے ہو. اللہ فرماندے نے اللہ دا ذکر کرنا تے بہتا ذکر کرنا ہے. وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اللہ دا ذکر کرنا ہے، صبح و شام کرنا ہے، ہر ویلے ہر حالت دے اندر اللہ دا ذکر کرنا وے. حضرات حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کر دینے ایک دن میں اللہ دے پیغمبر دے نال جا رہا سا. کچھ صحابہ بیٹھے ہوئے نے جویں تسی بیٹھے ہو اللہ دی یاد واسطے. حضرات کچھ صحابہ بیٹھے ہوئے نے. آقا فرماندے نے میرے صحابہ کس واسطے بیٹھے ہو؟ صحابہ کہندے نے اللہ جی پاک پیغمبر جی اسی اس اللہ دا ذکر پیا کرنے ہاں جس رب نے ساڑھے دین دی طرف رہنمائی فرمائی ہے. آقا فرماندے نے صحابہ تونوں اللہ دی قسم جے کس واسطے بیٹھے ہو؟ صحابہ کہندے نے اللہ دے پیغمبر جی ساڑھا اور کوئی مقصد نہیں، ساڑھا ای مقصد اسی اللہ دا ذکر پہ کرنے ہاں. آقا فرماندے نے میرے صحابہ تونوں قسم دے کے پوچھنا میں تواڈے تے شک نہیں کردا بلکہ میرے کول پیارے جبریل علیہ السلام آئے سانے. انہاں مینوں دسیا سونے محبوبہ جیڑا زمین دے بیٹھ کے اللہ نو یاد کر دے اللہ نو آسمانہ تے یاد کر دینے. اے نہ سمجھا جے اسی آ کے بہ گئے ہاں تے اللہ پتہ نہیں یاد کر دینے کہ نہیں. اللہ فرماندے رہے تو دل جو یاد کرنا ہے میں بھی تینوں یاد کرنا، تو زبان جو یاد کرے میں اللہ بھی زبان تو یاد کرنا. تو کسے محفل دے اندر یاد کرے تے میں رب ایسے محفل اندر یاد کرنا جڑی سب محفلہ نالو افضل ہے.
یہ تسی آئے ہو نا، فائدہ کی ہوئے گا؟ صحیح بخاری دی حدیث سنا کے بات نو ختم کریے۔ امام مسلم اور امام بخاری رحمت اللہ علیہ انہوں نے حدیثاں نقل کی دیاں نے، میرے اور تساں دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، آقا فرمان دینے اللہ دے کچھ ایسے فرشتے اللہ پاک نے انہاں دی ڈیوٹی لگا دیتی ہے، صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک حضرات اللہ دے ذکر کرنے والے نو لب دے رہندے نے۔ جدو کسے فرشتے نو مل جائیں دوسرے فرشتیاں نو بلا کر کے انہاں تے اپنے پران دی چھان کر لیندے نے، حضرات انہاں تے رحمت داری ہو جاندی ہے۔ فرشتے جدو اللہ پاک دے کول جاندے نے، میرا رب جان دیا ہویا بھی پوچھ دے او میرے فرشتوں کتوں آئے جے؟ فرشتے اندین اللہ جامعہ مسجد محمدی بوڑا والا کھو جڑا اے بھاگو کی ارائیاں دے اندر مسجد دے اندر گیا سا، اللہ تیرے نیک بندے بیٹھے تینو یاد پیا کر دے سانے، اللہ جی ذکر دی محفل لگی ہوئی سی، اللہ فرمان دینو نہ میرے بندیاں نے میں نو دیکھیا کہ کوئی نہیں، فرشتیاں نے اللہ دیکھیا دے کوئی نہیں، اللہ فرمان دینے اگر میں نو دیکھ لیندے اونا دی حالت کس طرح ہوندے، فرشتیاں نے اللہ اگر تینو دیکھ لیندے اللہ تیرا بہتا ذکر کر دے۔ حضرات مختصر دسنا جانا اللہ فرمان گیا میرے فرشتیوں او میرے کل کچھ مانگ دے سن کے کوئی نہیں، فرشتیاں نے اللہ او تیرے بندے جنت دا سوال کر دے سانے، جنت نو دیکھیا کہ کوئی نہیں، اللہ جی تیرے بندیاں نے جنت نو تک کوئی نہیں دیکھیا، اگر دیکھیا ہوندہ ان دے اندر جان واسطے اللہ تیریاں بہتیاں عبادتاں کر دے، اللہ او تیرے بندے اللہ تیری جہنم دے کولو آزادی مانگ دے سانے، تیری جہنم دے کولو بنا مانگ دے سانے، اللہ فرمان دینے نا میرے بندیاں نے جہنم نو دیکھیا کہ کوئی نہیں، حضرات توجہ فرمایا جین فرشتیان نے اللہ جہنم نو تک کوئی نہیں دیکھیا، اگر دیکھیا ہوندہ اللہ اندے تو دور جان واسطے تیریاں بہتیاں تسبیحاں کر دے، اللہ تیرے کولو بہتا ڈر دے، سن لو میرے رب دا پیغام ہے، اللہ فرمان دینے فَأُشْهِدُكُمْ أَنِّي قَدْ غَفَرْتُ لَهُمْ، اور میرے فرشتوں گواہ ہو جاؤ میں انہاں سارے نو معاف کر دیتا ہوئے۔ آپ معافی پکی انشاءاللہ ساڑھے واسطے کیوں؟ اسی اللہ دا ذکر کرنے واسطے بیٹھے ہیں، ایک فرشتان دا اللہ ایک ایسا بندہ کسی اور مقصد واسطے جا رہا سی، تیرے ذکر دی محفل لگے وہ ویک کے رک گیا، اللہ فرمان دینے میں اس بندے نو بھی معاف کر دیں گا، اللہ دی رحمت بڑی وسیع ہے، ایک ایسا اللہ دا ذکر ہے، وہ ذکر اللہ دا بڑا نرالا، اے ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیاں، اللہ ہی اللہ بول بندیاں، اللہ ہی اللہ بول، اوہ بڑے بڑے اتے پھیرا پا گئے، آخر نو وچ خاک سما گئے، او کر گنی بستر گول بندیاں، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، اوہ وچ قبر دے خاک سما گئے، او کر گنی بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، اوہ وچ قبر دے بڑا اندھیرا، کوئی نہیں ہوتے ساتھی دیرا، حضرات قرآن پڑھیا کر، قرآن ہے قبر دے اندر تیرا ساتھی بن جائے گا، نماز پڑھیا کر حضرات نماز تیرے قبر اندر ساتھی بن جائے گی، تیرا کیتا ہویا صدقہ قبر اندر ساتھی بن جائے گا، اے تیریاں صلہ رحمیاں قبر اندر ساتھی بن جان گیا، اے تیرے نیک عمل قبر دے اندر تیرے ساتھی بن جان گے، اوہ وچ قبر دے بڑا اندھیرا، کوئی نہیں ہوتے ساتھی تیرا، تو قبر دا ساتھی ٹول بندیاں، اللہ ہی اللہ بول بندیاں، اللہ ہی اللہ بول، اللہ دا ذکر
اللہ فرماندے نے جڑا بندہ مینوں یاد رکھے نا فذکرونی اذکرکم، جڑا مینوں یاد کردا ہے میں انہوں یاد کرنا۔ اور کیسا ذکر ہے اللہ دا؟ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ حضرات جڑا بندہ اللہ دے ذکر تو اعراض کر لیندا ہے، اللہ نو یاد کرنا چھڑ دیندا ہے، اللہ فرماندے نے میں ان دی زندگی ان دے واسطے تنگ بنا دیواں گا۔ جڑا مینوں رب العالمین نو یاد کرے گا، فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ فرماندے نے جڑا مینوں یاد کرے گا میں ان دے وچوں تنگیاں وچوں نکلن دے رستے پیدا فرما دیواں گا، اور رزق بھی ایسیاں جگہ تو دیاں گا جتوں بندے دا گمان بھی نہیں ہوئے گا۔ اللہ فرماندے نے الذین تطمئن قلوبہم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماندے نے میرا ذکر کر میں تیرے دلانو سکون عطا کر دیواں گا۔ اللہ دا ذکر سکون دیندہ ہے۔ ایم پی اے ایم این اے بادشاہ بڑے بڑے ویکھے ہومن دے جنہ دیاں لکھاں تنہاواں نے، پوچھ لو سکون کوئی نہیں۔ حضرات اگر سکون چاہندے ہو نماز پڑھیا کرو، وہ نماز جڑی سکون دے نال پڑھی جائے اللہ ان دے پڑھن نال سکون عطا کردا ہے، اور اللہ دی یاد دے نال اللہ دے پیغمبر دا ذکر بھی کرنا ہے، اللہ دے پیغمبر نو بھی یاد رکھنا ہے، آپ دی تابعداری کرنی ہے، آپ دے صحابہ دے نقشہ قدم تے چلنا ہے۔ حضرات چند اشعار سنا کے اپنی بات نو مکمل کریے۔ وہ کیسا نبی ہے ان دا ذکر بھی سانو کرنا چاہیے۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ اج آقا تے درود پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، مگے غم خوشیاں ہزاراں مل گئیاں۔ آؤ آج ذکر حبیب کریے، ہر ویلے ہر صبح شام کریے، جنت نو جان لے راواں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں۔ وہ کیسے میرے نبی دے صحابہ، وہ عمر صدیق دی تو شان ویکھ لیں، انہاں دوواں نال کر کے پیار ویکھ لیں، جنت دے وچ او مقام ویکھ لیں، سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ وہ یاد کر ویلا اس یارے غار دا، گود سی صدیق دی تے مکھ سرکار دا، راج کے دیدار لئی او تھاواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اللہ سانو اپنا ہمیشہ ہر حالت دے اندر پریشان ہو یہ تد بھی، دکھی ہو یہ تد بھی، سکھی ہو یہ تد بھی، خوشی دی حالت اندر ہو یہ، غمی دی حالت اندر ہو یہ، اللہ ہمیشہ اپنے آپ نو یاد رکھن دے اللہ سانو توفیق عطا فرمائے، اللہ سانو اس باتاں تے عمل کرن دے توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔